فیر چڑھ کے نیزے دی نوک اتے۔ ایہہ شہنشاہ جی، عشق ہے ای بڑا ڈاڈھا، ایمان قرآنی۔ ایہہ قانون اے عشق دا جیہڑا میں دس رہیا۔ آئیے اگے، بڑا کچھ عشق دا۔ اللہ تعالیٰ نے جدوں عشق نوں بنایا نا، ہاں، اللہ تعالیٰ نے فرمایا، عشقا توں میرے کولوں بن تے گیا، پر کریں گا کی؟ عاشقاں دے سنن والا کلام اے، جیہڑے اج سن کے سمجھ جان گے نا، سویرے ساری گلی سسی گاندی ہوئے گی۔ کیوں؟ ایہہ عشق دی گل اے۔ شہنشاہ جی، اللہ تعالیٰ نے عشق نوں بنایا، عشق نوں۔ اللہ تعالیٰ فرماندے نیں، عشقا توں میرے کولوں بن تے گیا، پر کریں گا کی؟ عشق آہندا، مولا مینوں ویکھنا جے تے مینوں ذرا اس دنیا تے گھلو۔ اللہ۔ اس دنیا تے گھلو۔ اللہ تعالیٰ فرماندے نیں، عشقا توں میرے واسطے، میں تیرے واسطے، تیرا اس دنیا تے کم کی اے؟ توں کی کریں گا جا کے دنیا تے؟ عشق آہندا، مولا مینوں ذرا گھلو تے سہی۔ اللہ تعالیٰ نے عشق نوں بنایا تے ہن عشق نوں چیک کرن لگے نیں۔ اوہ جدوں چیک کرن تے اوہ نالوں لہوے کوئی نہ۔ واہ، واہ، واہ۔ جدوں وی کوئی حکیم نسخہ تیار کردا اے، سب توں پہلوں اوہنوں آپ چیک کردا اے۔ واہ، واہ۔ اللہ تعالیٰ نے عشق نوں بنایا تے آکھیا، ہن اوہ نالوں لاہون تے اوہ لہوے کوئی نہ، بلکہ خدا نوں وی، بلکہ خدا نوں خود سراپائے عشق ہونا پے گیا، اس بے حد نوں اس حد وچ آؤنا پے گیا۔ اس بے حد نوں۔ عشق ہتھ جوڑ کے کہن لگا، مولا مینوں ذرا اس دنیا اتے تے گھلو۔ اللہ تعالیٰ فرماندے نیں، تیرا کی کم اے؟ عشق آہندا، مولا آؤ دساں کہ میرا دنیا تے کی کم اے، میں کی کرنا اے جا کے ایتھے۔ عشق آہندا، مولا آؤ سنو۔ او جیہڑے ویکھن تے سنن وچ نہ آون۔ او جیہڑے ویکھن سنن وچ نہ آون، تے او نہ کم وکھاواں تے میں عشق ای نہیں۔ او تیرے یار دے گھوڑے دی دھوڑ دیاں، تے جے نہ قسماں چکاواں تے میں عشق ای نہیں۔ اللہ تعالیٰ فرماندے نیں، عشقا بس ایہی کم کریں گا؟ پتہ میں کی کرنا اے؟ اے رانجھے جٹ دے کڈھ کے وٹ سارے۔ رانجھے جٹ دے کڈھ کے وٹ سارے۔ رانجھے جٹ دے کڈھ کے وٹ سارے۔ جے نہ کن پڑواواں تے عشق ای نہیں۔ کن پڑواواں تے عشق ای نہیں۔ جے نہ کن پڑواواں تے عشق ای نہیں۔ جے نہ کن پڑواواں تے عشق ای نہیں۔ اگے لیلیٰ دی گلی دے کتیاں دے۔ اگے لیلیٰ دی گلی دے کتیاں دے۔ جے نہ پیر چماواں تے عشق ای نہیں۔ جے نہ پیر چماواں تے عشق ای نہیں۔ تیرے یار دے گھوڑے دی دھوڑ دیاں۔ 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 جے نہ قسماں چکاواں تے عشق ای نہیں۔ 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 رانجھے جٹ دے کڈھ کے وٹ سارے۔ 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 جے نہ کن پڑواواں تے عشق ای نہیں۔ جے نہ کن پڑواواں تے عشق ای نہیں۔ جے نہ کن پڑواواں تے عشق ای نہیں۔ توجہ، توجہ۔ تے عشق ای نہیں۔ تے سارے ترائیے گے۔ سارے ترائیے گے۔ سارے ترائیے گے۔ تے سارے ترائیے گے۔ جے نہ سید نچاواں تے عشق ای نہیں۔ جے نہ سید نچاواں تے عشق ای نہیں۔ سارے ترائیے گے۔ سارے ترائیے گے۔ جے نہ سید نچاواں تے عشق ای نہیں۔ جے نہ سید نچاواں تے۔ اوہ، تے سارے ترائیے گے، تے سارے ترائیے گے، جے نہ سید نچاواں تے عشق ای نہیں، جے نہ سید نچاواں تے عشق ای نہیں۔ ایتھے شاہ عنایت ارائیں اگے، جے نہ سید نچاواں تے عشق ای نہیں۔ میرا شعر دل کیتا میں پڑھ ای دیاں، میں پڑھدا نہیں شعر۔ اللہ تعالیٰ فرمایا، بس ایہی کم کریں گا، رانجھے جٹ دے کڈھ کے وٹ سارے، جے نہ کن پڑواواں تے عشق ای نہیں، تیرے یار دے گھوڑے دی دھوڑ دیاں جے نہ قسماں چکاواں تے عشق ای نہیں۔ ایتھے شاہ عنایت ارائیں اگے، جے نہ سید نچاواں تے عشق ای نہیں۔ اللہ تعالیٰ فرماندے نیں بس؟ اللہ تعالیٰ فرماندے نیں بس؟ عشق آہندا، مولا ایہہ تے بڑا تھلے دا مقام اے، ایہہ تے ہے۔ اچھا، توں اس توں ودھ کے وی کچھ کرنا اے؟ اللہ تعالیٰ فرماندے نیں، اس توں ودھ کے وی کچھ کریں گا؟ عشق آہندا، مولا او سنو، اس توں ودھ کے میں کی کراں گا؟ اے سر چاڑھ حسین دا نوک تے، سر چاڑھ حسین۔ نوک تے۔ سر چاڑھ حسین دا نوک تے۔ نہ قرآن سناواں تے عشق ای نہیں۔ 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 وچ کربلا تپدی ریت اتے۔ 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 جے نہ خیمے لواواں تے عشق ای نہیں۔ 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 تیرے ناں تے 6 مہینیاں دا۔ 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 جے نہ بال کہاواں تے عشق ای نہیں۔ جے نہ بال کہاواں تے عشق ای نہیں۔ تیرے ناں تے 6 مہینیاں دا، تیرے ناں تے 6 مہینیاں دا، جے نہ بال کہاواں تے عشق ای نہیں، جے نہ بال کہاواں تے عشق ای نہیں۔ تیرے ناں تے 6 مہینے دا، تیرے ناں تے 6 مہینے دا، جے نہ بال کہاواں تے عشق ای نہیں، جے نہ بال کہاواں تے عشق ای نہیں۔ تیرے ناں تے 6 مہینے دا، تیرے ناں تے 6 مہینے دا، جے نہ بال کہاواں تے عشق ای نہیں، جے نہ بال کہاواں تے عشق ای نہیں۔ شہنشاہ جی، سسی تے مینوں 3-4 گھنٹیاں دی یاد اے، لیکن میں اس طرح سنانی اے کہ پتہ وی لگ جے سسی دراصل ہے کی۔ تے اپنے مضمون نوں، وقت نوں مدنظر رکھدے آں۔ ہر کوئی انسان، لو جی، ہر کوئی انسان اپنے اپنے محبوب دے پچھے جاندا اے۔ ہر کوئی انسان اپنے اپنے محبوب دے پچھے جاندا اے۔ سسی اپنے یار مگر جاندی اے تے نرا جاندی نہیں، کجھ عرضاں وی کردی اے۔ تے عرضاں کر کے کہندی اے، عرضاں کر کے کہندی اے، وے خانہ، اپنے یار دے مگر، یار جدا ہوندا نا جدوں، جدوں یار جدا ہوندا اے، جدوں یار جدا ہو گیا تے یار دی توجہ، صرف توجہ۔ شہنشاہ جی توجہ، بڑی قابل غور گل کر رہیا۔ اپنے یار مگر، میں اپنے یار دے مگر جا رہی اے، نرا جا نہیں رہی، کجھ عرضاں کردی اے تے عرضاں، یار چلا گیا اے، جدائی ہو گئی اے۔ تے اپنے یار دے مگر جا کے تے عرض اوہنے کیہڑی کیتی اے کہ جے توں مینوں نظر نہ آیو تے فیر کی ہوئے گا؟ ہاں، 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 واہ، واہ۔ جی، ٹھیک اے، ٹھیک۔ تے اپنے یار مگر جا کے عرضاں کر کے کہندی اے، او مینوں لبھ کے وے یار گواچیا وے، او تیرا غم وچ قبر دے کھڑاں گی میں۔ ڈھیڈے چلے نیں ایہہ دم جواب پاویں، او دموں نکل کے وی گھڑی اڑاں گی میں۔ وے خون جگر دا لے کے جگر کولوں تے مہر تھلاں دے ایہہ جگر اتے جڑاں گی میں۔ تے میرے خانہ، جیہڑے تینوں میرے کولوں جدا کر کے لے گئے نیں نا، جیہڑے تینوں میرے کولوں جدا کر کے لے گئے نیں، میں اوہناں نال پتہ کی سلوک کراں گی؟ ہاں، ہاں۔ وے پلہ پکڑ تینوں کھڑن والیاں دا۔ پکڑ تینوں کھڑن والیاں دا۔ پلہ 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 پکڑ تینوں کھڑن والیاں دا۔ حشر رب دے پیش کھڑاں گی میں۔ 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 توجہ۔ سنی گئی نہ جے فریاد میری۔ سنی گئی نہ جے فریاد میری۔ سنی گئی نہ جے فریاد میری۔ گئی نہ جے فریاد میری۔ سنی گئی نہ جے فریاد میری۔ سنی گئی نہ جے فریاد میری۔ پلہ حسن حسین دا پھڑاں گی میں۔ پلہ حسن حسین دا پھڑاں گی میں۔ سنی گئی نہ جے فریاد میری۔ سنی گئی نہ جے فریاد میری۔ پلہ حسن حسین پھڑاں گی میں۔ پلہ حسن حسین دا پھڑاں گی میں۔ سنی گئی نہ جے فریاد میری، سنی گئی نہ جے فریاد میری، پلہ حسن حسین دا پھڑاں گی میں، پلہ حسن حسین دا پھڑاں گی میں۔ سنی گئی نہ جے فریاد میری، پلہ حسن حسین دا پھڑاں گی میں۔ میرا کرے گا رب انصاف، عظمت روندی جدوں دربار وچ وڑاں گی میں۔ اپنے یار دے مگر جا رہی اے۔ میں صرف سسی نوں اوتھوں شروع کیتا جتھوں تہانوں سمجھ وی آوے، ہجر سنانا، ہجر۔ ایہہ بہت گھٹ، کیونکہ ایہہ بڑی لما لما مضمون اے۔